میں رفع الیدین اس واسطے نہیں کردا کہ میرا باپ کردا رہا ہے میرے شیوخ کردے رہے نے، نہیں میں تے رفع الیدین اس واسطے کرنا کہ آمینہ دا لال کردا رہا ہے۔ 650 حدیث رفع الیدین کرن دی، 1 2 4 5 نہیں، کنی ہے 650 حدیث۔ تے میں کہنا اس زمین دی دھرتی تے اہل حدیث نہ ہوندے تے 650 حدیث تے عمل کون کردا؟ تحریرن پوری کتاب ہے 650 حدیث تے نہ کرن دی صحیح سند نہ ایک بھی تے او دے باوجود آندے نے وہابی مکھیاں چل دے آندے نے کہ نہیں؟ بولو۔ اور میں کیا کملیا تینو پتہ ہی نہیں اس پاک نبی دی سنت ہے جدے بدن تے رب نے گندی مکھی بہن ہی نہیں دیتی، انہیں چلنی کی تو سی؟ پہلو ثابت تے کرو نبی دے وجود تے گندی مکھی بیٹھی ہے، تو نبی دی سنت نو مذاق کر۔ اے قرآن میرے ہاتھ چے، میں وضو کر کے قرآن پڑھ کے مسجد چ وڑ کے بھی کیا، منبر تے چڑھ کے کیا، بلکہ میں بیت اللہ چ ملتزم نہ چمبڑ کے بھی کہاں گا میرے نبی نے اپنی زندگی چ ایک رکعت بھی رفع الیدین کرن تو بغیر نہیں پڑھی۔ ایک رکعت نماز دی گل نہیں کرنی۔ اگلے دن ایک مولوی حنفی وہ مفتی سی آ گیا مجمع چ، وہ لگا اڑیا میں ساریاں گلاں چھڈ میں قرآن پڑھ کے گیا، اے قرآن تیرے سر تے وے، تو بھی کہہ نبی پاک نے اپنی زندگی چ ایک نماز رفع الیدین کرن تو بغیر پڑھی ہے، وہ قرآن پڑھا کرے میں او دے سر تے رکھا ہوں پھر پڑھا کرے، نس گیا قرآن سر تے حلف نہیں دے سکیا۔ یہ حلف دے سکدا تے صرف اہل حدیث ہی دے سکدا، بے شک اہل حدیث۔ ساڈے چمل دی کوتاہی ہو سکدی ہے، میرے مسلک چ کمی کو نہیں، بے شک وہ بول دے نہیں، مسلک سے کمی کو۔ رفع الیدین تے پورے 2 جمعے میں پڑھائے، کتاباں آگے رکھ کے پڑھائے۔